السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ الحمد للہ نحمده ونستعینه ونستغفره ونؤمن به ونتوکل علیہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار۔ أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم۔ يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون۔ يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا۔ يا
أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي رب زدني علما رب زدني حلما رب زدني فهما رب زدني املا اعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم يا أيها الذين آمنوا إن جاءكم فاسق بنبأ فتبينوا أن تصيبوا قوما بجهالة فتصبحوا على ما فعلتم نادمين صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم ونحن على ذلك من الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين ہر قسم دی حمد و ثنا بزرگی کبریائی تنہائی یکتائی بڑائی عبادت دلائق ریاست دلائق وحدت دلائق اللہ مالک العلام اللہ وحدہ لا شریک دی ذات پاک درود و سلام امام الانبیاء حبیب کبریاء احمد مصطفیٰ امام کل ختم الرسل امام نبیاں شاہ رسولہ نیر تابہ امامنا فی الدنیا و امامنا فی الآخرہ و امامنا فی الجنہ جناب سیدنا حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامیوتے صاحبو عزیز ساتھیو بزرگو اور دوستو اللہ پاک دا یہ بہت بڑا احسان ہے کہ جس مالک نے سانو مسلمان پیدا فرمایا اور اس مالک دی مہربانی کہ جس نے سانو امت محمد صلی اللہ علیہ وسلم دا فرد بنایا اور اس تو بڑھ کے اس دا احسان اور فضل ہے
کہ اس نے ساڑی رہنمائی واسطے سانو جہنم کو بچان واسطے جنت رستہ دکھان واسطے اپنی مقدس اور مطہر کتاب قرآن مجید جیسا تحفہ عطا فرمایا۔ اللہ پاک کو دعائے ہے اللہ تعالی صحیح معنی دے اندر کتاب و سنت نو سمجھ کے ادن المحبت کر کے ادت عمل کرنے دی توفیق عطا فرمائے۔ حضرات گزشتہ خطبہ جمعہ دے اندر اعلان کیتا گیا سی کہ آئندہ خطبہ جمعہ دے اندر بیان کیتا جائے گا اتباع رسول صلی اللہ علیہ وسلم اور تقلید میں فرق کیا ہے۔ میری تھوڑی زبان دے اندر کہ نبی علیہ السلام دی پیروی تابعداری اور ائمہ دین دے اندروں کسی امام دی تقلید انہا دعا دے اندر کی فرق ہے۔ حضرات اس سے پہلے کہ میں اپنے مضمون نو بیان کراں شروع کراں اس بات نو جانیے کہ دنیا دے اندر جتنے بھی انسان نے ہر انسان دے اندر تین چیزیں ایسیاں نے جڑیاں باوجود اس دے کہ نہ تے وہ نجس نے نہ ناپاک نے لیکن اس دے باوجود وہ انہاں نو پسند نہیں کردا۔ ہر انسان دی زندگی دا جسم دا وہ حصہ نے مگر اس دے باوجود انہاں دے کولو انسان دلی طور تے ناپسندیدگی دا اظہار کردا ہے۔ تقلید اور اتباع دے اندر فرق اسی طرح میں سمجھانا چاہنا جویں امتی اور نبی دے اندر فرق ہوندا ہے۔ امت ہر بندہ چاہے وہ محدث ہوئے چاہے وہ مفکر ہوئے چاہے وہ مفسر ہوئے چاہے وہ ادیب ہوئے چاہے وہ خطیب ہوئے یا ائمہ دین دے اندروں کوئی ہوئے تبع تابعین دے اندروں ہوئے تمام احباب دے اندروں تین چیزاں پائیاں جاندیاں اور تینوں چیزاں نو اسی نہ پسند کرنے یا پسند نہیں کردے۔ انہاں دے اندروں پہلا حصہ پہلی چیز دا نام ہے انسان دا لعاب یعنی تھک جنوں اسی کہنے باوجود اس سے کہ انسان دا ہر ایک دی زندگی دا حصہ جسم دا حصہ مگر جس جگہ تے لگ جائے اسی انہوں فوری طور تے صاف کرنے اے دے کولو نفرت دا اظہار کرنے۔ اسی طرح انسان دے جسم دا پسینہ جتنے بھی اعلیٰ درجے دا انسان ہوئے او دا پسینہ جڑا ہے او دے اندروں بدبو آندی ہے سمیل آندی ہے اور کوئی دوسرا بندہ اخلاق دے منافی سمجھدا ہے ادب دے منافی سمجھدا ہے کہ اس بندے دا پسینہ میرے جسم نو لگ جا۔ کوئی بھی کسے دے پسینے نو پسند کردا ادھے تواڈے جو لگدا جو پسند کردے کیونکہ نہ کرنا اس بندے دا ہاں یا نہ خاموشی جیڑی ہوندی ہے کئیاں تھاواں تے ہاں دا کم دیندی۔ میں اس واسطے اے بات کی تھی کئی بندے شروع چی پاویں سردیاں دا جمعہ ہے پاویں گرمیاں دا ہوئے اکھ ضرور لاندے انہاں دی روٹین بن گئی۔ اس واسطے کوئی دی گل کری پھر انہاں دی اکھاں کھول دیاں کہیں مسیتے ہیں بھائی گل جا کے کرن والی۔ کوئی بھی بندہ
انسان نبی علیہ الصلوۃ والسلام تو علاوہ کسی دے بھی پسینے نو اپنے جسم نال لگنا پسند کردا۔ تیسری چیز ہے انسان دے بال، داڑھی دے بال نے، سر دے بال نے جدو کٹا لے جاندے نے کوئی بندہ اپنے جسم تے رہن دیندا، یا کسی دے کھانے دے اندر او دی بڑی پیاری بیٹی، بڑی پیاری ماں، بڑی پیاری بیوی، کسی دا بھی بال کھانے دے اندر آ جائے تے کھانے دے اندر اسی رہن دین دے، بلکہ وہ کھانا کھان تے ساڑا دل نہیں کردا کہ دے اندر وال آگے حلا انسان دے جسم دے اے لازم ملزوم حصے نے، انسان دے جسم دے لازم ملزوم حصے ہون دے باوجود اسی اینا دے کولو ناپسندیدی دا اظہار کرنے ہاں۔ لیکن اگر اینا تینہ چیزانو آمنہ دے لال علیہ السلام دی طرف لے جائیے، جگہ دے بھی رب دے حبیب امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ عقیدہ اہل حدیث نوٹ فرما لو۔ گل شروع کرن تو پہلے اگر دنیا دے کسے عزیز ترین رشتے دا تھوکو ہوئے اسی او دے کولو نفرت دا اظہار کرنے ہاں، پسینہ ہوئے او دے کولو بچن دی کوشش کرنے ہاں، اگر والو دے آ جان اسی او دے کولو نفرت کرنے ہاں، دور ہٹن دی کوشش کرنے ہاں۔ لیکن جدو آمنہ دے لال علیہ السلام دی طرف اینا تینہ چیزاں دی نسبت ہو جائے، اللہ دی قسم اسی سمجھنے ہاں او بندے عزاز والے نے جنہاں نبی علیہ السلام نے اپنا لب مبارک لایا، جدی ایڑی تے لگ گیا، جدی آنکھاں تے لگ گیا، جدے زخمہ تے لگ گیا، جدے جسم تے لگ گیا، او تے اللہ نے رحمتاں بھی عطا کر دیتیاں، برکتاں بھی عطا کر دیتیاں تے شفاواں بھی عطا کر دیتیاں۔ ایسے طرح میرے پیغمبر علیہ السلام دا پسینہ ہے، جگہ دے پی رب دے حبیب علیہ السلام دے پسینے نو بوتلہ دے اندر بند کیتا جا رہا ہے، خوشبو دی خوشبو نو بڑھان واسے، تبرک واسے، محبت واسے، باعث برکت بھی ہے، باعث شفا بھی ہے، باعث رحمت بھی ہے۔ اسی طرح میرے پیغمبر علیہ السلام دے بال مبارک نے حضرات پیغمبر دے صحابہ نے انہاں نو سنبھالیا، اللہ پاک نے انہاں دی وجہ تو برکتہ رحمتہ اینیاں عطا فرمائیا کہ جنگاں دی اندر فتح ملیاں نے حضرت خالد بن ولید رضی اللہ تعالیٰ نے ٹوپی دی اندر بال سوا کے رکھے ہوئے نے، سنبھال کے رکھے ہوئے نے، میں جس طرف جانا اللہ فتح عطا کر دے نا بالاں دی برکت دے نال، رحمت دے نال، فضل دے نال۔ حضرات نبی علیہ السلام دی شان تے مقام کائنات دے لوگاں کولو الگ ہے، جویں ذات دے لحاظ دے نال میرے پیغمبر علیہ السلام کائنات تو منفرد نے، اے میں بات دے لحاظ دے نال بھی میرے پیغمبر علیہ السلام ساری کائنات تو اعلیٰ تے افضل۔ تقلید دے اندر تے اتباع دے اندر اے میں ہی فرق ہے، جی میں ایک نبی دی اندر تے امتی دی اندر اینیاں گلہ میں تاں کی دیا گل سمجھ دی اندر آجے، عقیدہ اہل حدیث سمجھ آجے۔ کئی یار بیلی ہمیں کہہ دیندے نہیں اینا دی گل چھڑو، اے تے جناب وڈے بھائی والا درجہ دیندے، معاذ اللہ استغفر اللہ۔ حقیقت دی اندر مسلک اہل حدیث نے نبی علیہ السلام دی شان نو جانے ہے، پیغمبر دے مقام نو جانے ہے، اسی کوئی کھوکھلے نعرے نہیں لگائے، اسی کوئی سکیاں گلاں کر کے وقت نہیں ٹالیا، بلکہ آمنہ دے لال علیہ السلام دی عزت نو جانے ہیں، شان نو جانے ہیں، مقام نو جانے ہیں، آپ دے وقار نو جانے ہیں، آپ دے مشن نو جانے ہیں، آپ دے مقصد نو جانے ہیں۔ کون ہے کائنات دے اندر تقلید دے اندر اتباع دے اندر فرق دی بنیادی بات میں پچھلے خطبہ جمعہ دے اندر اشارے دے اندر بات بیان کی تھی سی کہ تقلید سیدھا نائم بندہ اس بندے دی بات نو من لوے بغیر دلیل دے، بغیر حجت دے، جس بندے دی بات دلیل بھی نہیں تے حجت بھی نہیں، اینو تقلید کیا جاندہ ہے۔ جنہوں شریعت منع کر دیئے کہ جس بندے دی بات پہمیں امام دے درجے دی ہوتے ہوئے اگر وہ دی بات حجت دلیل نہیں، انہوں بغیر دلیل دے من لینا، اینو تقلید
تقلید کیا جاندہ ہے شرعی طور تے ایدی اسلام دی اندر اجازت کوئی نہیں اور جس چیز دی اندر دلیل تے حجت موجود ہے او درجہ پیروی تے اتباع دائے جوے بندہ نبی علیہ السلام دے امتی دے مقام نو جاندہ ہے ایویں اتباع دے تقلید دے مقام نو بھی جاننا پے گا اور ایویں جوے نبی علیہ السلام دا درجہ کائنات دے اندروں سب تو منفرد ہے اور امام جیڑا ہے وہ ایک امتی ہون دے لحاظ دے نال اے نبی دے نالو بہت زیادہ کم درجے دے اندر ہے ایویں جیڑا نبی علیہ السلام دا متبع سنت ہے او دا مقام سب تو زیادہ ہے اور جیڑا مقلد ہے متبع سنت دے مقابلے دے اندر او دا جناب مقام تے عزت کم ہے اس واسطے کہ نسبتہ دے نال اللہ دی قسم مقام ود دے نے شانہ ود دیا نے اتباع دے اندر تے تقلید دے اندر کی فرق ہے اے بھی لالو اب میرے کل دو ورق پہ ہوئے نے ایک اوراق نے قرآن مجید دے ایک اوراق ہے ٹیشو دے نے یا کہہ لو اے فوٹو کاپی میرے کل ایک اعلان واسطے پئی ہوئی ہے آتوہاں دیا نسبتہ دیکھ لو اے بھی ورق ہے تے اے بھی ورق ہے اے قرآن دے اوراق نے انو اسی سینے دے نال لگانے ہیں ادھر محبت کرنی ہے دا پیار کرنے ہیں کیوں اے دی نسبت اللہ کلام دے نال ہو گئی ہے اے چیزاں جیڑیاں نے انہوں نے استعمال کیتا تے ضائع کر دیتا کیونکہ انہوں دی نسبت حقیق چیزاں دے نال ہے اتباع دے اندر انجی فرق دے آجی میں قرآن دے ورکے اللہ نے تے عام ورکہ ہی ہے اے بے نبی علیہ السلام دی اطاعت اللہ درجے دیئے تے امتی دی تقلید اس درجے نو پہنچ سکدی دوسری بات کہ تقلید نام ہے بغیر حجت دے آخذ القول من غیر معرفت دلیل ہی کسے قول نو لے لینا کسے بندے دی گل نو لے لینا بغیر او دی دلیل دے یا دوسری تعریف ایسے طرح کہ العمل بقول الغیر من غیر حجت کسے چیز تے عمل کرنا بغیر حجت دے جانے بغیر دلیل دے جانے آئیے حضرات اے چیز جیڑی ہے اللہ دی قسم اے اللہ دے بھی اصولاں دے خلاف ہے نبی علیہ السلام دے حکمہ دے بھی خلاف ہے پیغمبر دے صحابہ دی سیرت دے بھی خلاف ہے اے دا اسلام نال تعلق ہو سکدا جانیے ذرا غور کیجئے بغیر دلیل دے کسے دی گل منی جا سکدی سوائے آمنہ دلا کیونکہ آپ دی بات حق ہے آپ دی بات دے اندر شک ہو سکدا بیان کرنے والے بندے دے اندر شک کیتا جا سکدا جویں میں گل کرنا پیا میری تحقیق کیتی جا سکدی ہے اے بندہ گل کردا پیا تے کتھوں کردا پیا جڑے بندے کول دلیل آ جائے کہ میں قرآن دے اندروں بات کیتی ہے قرآن دا صفحہ بول کے دس دے یا پیغمبر دی حدیث بول کے دس دے اس بات دی تحقیق کیتی جا سکدی ہے کہ بیان کرنے والے بندے دی حالت کی ہے لیکن نبی علیہ السلام دا فرمان آ جائے یا رب دے قرآن دی بات آ جائے او دے اندر شک شبے والی گل ہی کوئی نہیں تے جدو آپ بندے دی بات ہوئے گی تقلید دے اندر اتباع دے اندر فرق ہے وے تقلید ہوئے جڑی بغیر دلیل دے کیتی جاندی ہے لیکن رب نے انہوں ناپسند کیتا قرآن سنیے اللہ ذوالجلال والاکرام نے اصول بنایا جگان دے پیر رب دے حبیب امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم نو رب نے حکم فرمایا سونیا محبوبہ اعلان کر دیو یا ایوہ الذین آمنوا ان جاءکم فاسقم بنبأن فتبینوا ان تصیبوا قوما بجہالت فتصبحوا علی ما فعلتم نادمین فرمایا ایمان والے جدو تواڈے کول کوئی فاسق خبر آ جائے یعنی ایسی بات آ جائے جدے نال تواڈے دل دے اندر کھٹکا پیدا ہو جاوے آ جڑی بات تانوں ہلا کے رکھ دے اج دے بارے اندر تانوں شک گزر داوے اللہ ذوالجلال والاکرام فرماندے نے فتبینوا او دے بارے اندر تحقیق کریا کرو اکھاں بند کر کے بغیر حجت دے بغیر دلیل دے کسے دی گل نوں نہیں مننا قرآن اندر فتبینوا
فتبینوا ان تصیبوا قوما بجہالۃ، اگر اکھا بند کر کے گل تو من لیا، او دے تے یقین کر کے او دے تے عمل کر لیا، کدھر ایسا نہ ہوئے تسی جاہل قوم دے اندروں قوم دے نال مل جاؤ۔ اللہ ذوالجلال والاکرام فرماندے کل کلاں جدوں تہاڈے سامنے معاملات نو کھولیا جائے، تہاڈے سامنے معاملات پیش کیتے جان، تسی پریشان ہوو اس معاملے دے اندر کیسی تے تحقیق ہی نہیں کیتی، پھر اس جگہ تے تسی پچھتاندیاں ہویا اعلان کرو یا ویلتا لیتنی لم اتخذ فلانا خلیلا لقد اضلنی عن الذکر بعد اذ جاءنی وکان الشیطان للانسان خذولا وقال الرسول یا رب ان قوم اتخذوا هذا القرآن مہجورا۔ اللہ فرماندے نے قیامت والے دن کچھ لوگ ایسے ہون گے جڑے پریشان ہون گے اس وجہ تو کہن گے اسی فلاں نو اپنا راہبر نہ من دے، فلاں نو اپنا ساتھی نہ بنم دے، اللہ دے رسول نو چھوڑ کے اسی فلاں دی پیروی کیتی ہے، آج اسی پریشان یوم یعز الظالم علی یدیہ، اپنے ہتھاں نو چکیاں مار دینے پہ دندیاں پہ وڑ دینے، کیوں اسی اس رستے تے چل پے؟ میرے رب فرماندے فتبینوا، اخموسی دن لکیر دے فقیر نہیں بننا، اکھاں بند کر کے کسے دے پیچھے نہیں لگ جانا، بلکہ فرمایا تابعداری فرما برداری واسطے اتباع واسطے ضروری ہے پہلے تحقیق کر لیا کرو، پہلے جانیا کرو، مسئلے دی تینو سمجھیا کرو، اس بات نو جانو واقعی رب دا حکم ہے، واقعی اللہ دے پیغمبر علیہ السلام دا حکم ہے، پھر او دی پیروی کرو، پھر او دے تے تابعداری کرو۔ اللہ دے قرآن دا تیسرا مقام رب کی فرماندے نے جڑے بندے لکیر دے فقیر بن جاندے نے، جڑے بندے بغیر دلیل دے چل دے رہندے نے، فرمایا ومن کان فی ہذہ اعمی وہو فی الآخرۃ اعمی واضل سبیلا، فرمایا جنہاں نے دنیا دے اندھیاں وانگو اکھاں بند کر کے بغیر دلیل دے گمراہی دے پیچھے چل دے رہے نے، فرمایا قیامت والے دن بھی او لوگ جڑے نے اکھاں دی بینائی تو محروم ہون گے تے ضلالت دے اندر ہون گے۔ حضرات اللہ ذوالجلال والاکرام دا اصول کی ہے، میرے رب نے بغیر دلیل دے اور گل مننا تے او دے تے چل پینا، اے دے تو منع فرما دیتا وینا، جڑی چیز صادق مصدوق ہے، جڑی چیز پیغمبر علیہ السلام دی زبان ہے، جڑی چیز رب دا قرآن ہے، اے دی تحقیق اس معاملے دے اندر اے ہے کہ جانیا جائے واقعی قرآن دا اے ہی حکم ہے، جانیا جائے واقعی پیغمبر علیہ السلام دا اے میں فرمان ہے، اینی تحقیق بھی ضرور کرنی چاہیے ہے، اور جڑا بندہ بیان کردا پیا او دے بیان دے بارے اندر بھی جاننا چاہیے داوے اے بندہ اس حال ہے یا نہیں ہے، اگر یہ گل کردہ پیا اے دی بات دے اندر صداقت کتنی ہے اس بات نو بھی جاننا چاہیے داوے۔ اور میرے رب نے دلیل نو پسند فرمایا، دلیل دے نال بات سمجھائی ہے۔ اللہ پاک نے قرآن دے اندر آج جدوں مکے دے مشرکاں نے گلاں کیتیاں نے، اللہ نے قرآن دے اندر کیا کہ ہاتو برہانکم ان کنتم صادقین، اگر سچی ہو تے دلیل لے کے آؤ، دلیل پیش کرو۔ میرے رب نے دلیل نو پسند فرمایا۔ آئی حضرات قرآن کی اندہ پیا رب العالمین فرماندے ایک بندہ آ گیا نبی علیہ السلام دے سامنے، ایمیں کر کے جناب ہڈیات دے اندر پڑی ہوئی ہے، اینو پور دا اندہ مروڑ دا اندہ پیا، اے دی خاک بنا کے اینو اڑاندہ پیا، کہندہ سونیا محبوبہ نبی علیہ السلام نو آ کے اندہ محمد صلی اللہ علیہ وسلم سونا نہیں پاجی تیان میرا تو آڑے والے نبی علیہ السلام توجہ میرے وال فرماؤ جگہاں دے پیر عبد حبیب علیہ السلام نو مخاطب کر کے اندہ سونے اندہ سو کون انو زندیاں کرے گا، کون انو اٹھائے گا۔ اللہ دے پیغمبر علیہ السلام دے سامنے آکے انہیں سوال کیتا رب دے بارے اندر میں یحیی العظام وہی رمیم، اے ہڈی جڑی پور بن گئی ہے، اے ہڈی جڑی بے جان ہو گئی ہے، اے ہڈی جڑی جناب غبار بندی جا رہی ہے، میں یحیی العظام کون زندہ کرے گا؟ دے میرے رب نے دلیل پیش کی دی ہے، فرمایا یحیی الذی انشأہا اول مرۃ
رب العالمین نے فرمایا سونیا محبوبہ کہہ دیو قل یحیی الذی انشاها اول مرۃ وهو بكل خلق علیم، فرمایا جڑے رب نے نو پہلے بغیر نام و نشان دے بغیر وجود دے بنایا تے پیدا کیتا، اور رب دوبارہ بھی بنائے گا، دلیل دے نال بات سمجھائیے۔ آئیے حضرات قرآن دی اگلی ہے سنیے تے بات نو اگے چلاوا، جگم دے پیر رب دے حبیب امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم تے قرآن آیا، قرآن دی آیت دا تھوڑا جی سا سماعت فرما لو تے گل لگے، فرمایا وَمَنْ أَضَلُّ مِمَّنِ اتَّبَعَ هَوَاهُ بِغَيْرِ هُدًى مِّنَ اللَّهِ إِنَّ اللَّهَ لَا يَهْدِي الْقَوْمَ الظَّالِمِينَ۔ بغیر دلیلوں دے اپنی خواہشات دی پیروی نہیں کرنی، اپنی خواہشات دی پیروی نہیں کرنی، بلکہ رب فرماندے میرے وال ویکھو نہ ذرا، میں اپنے معاملات نو دلیل دے نال پاک رکھے آوے، کوئی بندہ اعتراض نہ کرے، اس تو پہلے میں دلیل پیش کرنا وا۔ قرآن کی بیان کردہ پیا، رب العالمین نے اعلان فرمایا اب بستیاں دے بارے اندر، جڑیاں بستیاں نو رب العالمین نے ہلاک کیتا ہے، انہاں نو مسمار کر دیتا ہے، مٹا دیتا ہے۔ قرآن اندہ وَمَا كَانَ رَبُّكَ مُهْلِكَ الْقُرَىٰ حَتَّىٰ يَبْعَثَ فِي أُمِّهَا رَسُولًا يَتْلُو عَلَيْهِمْ آيَاتِنَا وَمَا كُنَّا مُهْلِكِ الْقُرَىٰ إِلَّا وَأَهْلُهَا ظَالِمُونَ۔ قرآن نے بیان کیتا ہے، رب فرماندے نے جڑیاں بسیاں نو اسی ہلاک کیتا ہے، جڑیاں بسیاں نو اسی ہلاک کیتا ہے، اللہ فرماندے ایویں ہلاک نہیں کیتا، ہلاک کرن دی پہلے میں دلیل پیش کرنا وا۔ رب کہندے نے میری طرفوں دلیل ایویں حتی یبعث فی امہا رسولا یتلو علیہم آیاتنا، پہلے میں انہاں تے حجت قائم کیتی ہے، انہاں دیاں بڑیاں بسیاں دے اندر میں اپنے رسولاں نو بھیجی آوے، جنہاں نے میری نشانیاں انہاں دے سامنے پیش کیتیاں نے، اور اسی کوئی بھی اسی بستی والے انہوں ہلاک نہیں کیتا، اللہ کہ وہ لوگ ظالم انہوں نے ظلم کیتا تھی، او دی وجہ تو اسی ہلاک کیتا، یعنی میرے رب دا اصول ہے بات نو دلیل دے نال بیان کرنا تے دلیل دے نال سمجھانا، اس واسطے بغیر دلیل دے گل دے پیچھے لگ جانا رب دے اصولاں دے بھی خلاف ہے، اللہ نو بھی اے بات پسند۔ قرآن نے اعلان کیتا یا ایوہ الذین آمنوا ان جاءکم فاسقم بنبأٍ فتبینوا ان تصیبوا قوما بجہالۃ فتصبحوا علی ما فعلتم نادمین۔ اتباع دے اندر، اتباع رسول دے اندر تے تقلید دے اندر فرق ہے وے، اتباع دلیل دے نال ہوندی ہے اور تقلید بغیر دلیل دے نال ہوندی ہے۔ حضرات اللہ اس بات نو پسند نہیں کردا، نبی علیہ الصلوۃ والسلام اس بات نو پسند نہیں کردے۔ آئیے حضرات غور فرمائیے، جگاں دے پیر رب دے حبیب امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم دے کول ایک بندہ آ گیا، آ کے نبی علیہ الصلوۃ والسلام دے سامنے انہیں اپنا معاملہ پیش کیتا۔ صحیح بخاری دے اندر 5305 نمبر حدیث ہے، حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ بیان کر دینے، فرمایا ان رجلا اتى النبی صلی اللہ علیہ وسلم فقال یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، ایک بندہ آیا نبی علیہ الصلوۃ والسلام دے کول، آ کے کہنے لگا سونیا محبوبہ اے اللہ دے پیغمبر ولد لی غلام اسود، اللہ دے پیغمبر اللہ پاک نے منو بیٹا عطا کیتا ہے، او کالے رنگ دا وے، منو شک صبح پیدا ہو گیا کہ میرا رنگ بھی لال ہے، میری بیوی دا رنگ بھی ٹھیک ہے، ایک کالے رنگ دا بیٹا میرے گھر دے اندر پیدا کیوں ہویا، میری بیوی دے بطن دے اندروں پیدا کیوں ہویا، اپنی بیوی دے شک دا اظہار کیتا۔ میرے پیغمبر علیہ السلام فرماندے نے حلاکا من ابل
اور تیرے کول کوئی اونٹاں دے اندروں اونٹ ہومن نام یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم اللہ دے پیغمبر میرے کول اونٹ ہے نے اللہ دے پیغمبر فرماندے نے ما الوانھا انہاں دا رنگ کی ہو جیا جڑے اونٹ تیرے کول نے انہاں دا رنگ کیڑا وے کہندا کالا حمر سونیا سرخ رنگ دے اونٹ نے نبی علیہ الصلوۃ والسلام فرماندے نے حل فیھا من اورا کا انہاں دے اندر کوئی خاکستری رنگ یعنی کالا سفید اور مکس کر کے خاکستری رنگ مٹی رنگ دا کوئی اونٹ ہے اللہ دے پیغمبر علیہ الصلوۃ والسلام جی ایسے رنگ دا اونٹ بھی آوے انہاں سرخ اونٹاں دے اندروں خاکستری رنگ دا یعنی مٹی رنگ دا اونٹ بھی آوے نبی علیہ السلام فرماندے فامنی ذالکا او سرخ رنگ دے اونٹاں دے اندروں او اونٹ کتھوں آیا تینوں شک پہ گیا اپنی اہلیہ دیتے نبی علیہ السلام نے ایمیں گل نہیں کی تھی گل دلیل دے نال سمجھائی ہے دلیل دے طور تے بعد پیش کی تھی ہے نبی علیہ السلام فرمان دے اور تیرے گھر دے اندر تیرے کول اونٹ نے اونٹ تے لال رنگ دے نے اونا دے اندر اور مٹی رنگ دا اونٹ کتوں آ گیا ہے اے بول کے اندر سونیا محبوبہ اے میں لگ دا اللہ نداؤ ارکن او کوئی اپنی پسری نسل دے اندروں کسے دی جناب وجہ تو او دا رنگ او دے بیوتے آ گیا ہے تے اللہ دے پیغمبر علیہ السلام فرمان دے نے آجے میں اونٹا اپنے پرانیاں اونٹاں دے اندروں کسے اونٹ دے رنگ دے اتے ہو سکتا ہے نبی علیہ السلام فرمان دے فلا اللہ بنا کا حاضا نزاہو اسی طرح تیرا بیٹا بھی کسے پرانے یعنی پردادے دادے یا نانے پڑنانے دے اتے ہو سکتا ہے اس واسے اس معاملے دی وجہ تو ہم اپنی اہلیت شک نہیں کیتا جا سکتا صحیح بخاری دے اندر میرے پیغمبر علیہ السلام نے اپنے صحابی نو گل سمجھائیے تے دلیل دے نال آئیے حضرات غور فرمائیے میرے پیغمبر علیہ السلام نے تقلید دا کلا کما کیتا ہے رائے نو میرے پیغمبر علیہ السلام نے ترجیح نہیں دی تھی فرمایا رائے ٹھیک بھی ہو سکتی ہے تے غلط بھی ہو سکتی ہے سنیے میرے پیغمبر علیہ السلام دے صحابی حضرت رافع بن خدیج رضی اللہ بیان کر دیں صحیح مسلم دی روایت ہے نبی علیہ السلام مکی و مدینہ ہجرت کر کے تشریف لے آئے بیان کر دینے مدینہ دے اندر کھجوراں دے باغات دے اندر لوگ کم کر دینے پہ اور کھجوراں دے اندر کی اندہ پیا جڑیا مادہ کھجوراں نے انہاں کھجوراں دے اتے نر کھجوراں دے جناب ساک اتار کے اپنے طریقے نال پہ وس کیتے جا رہے لگائے جا رہے ہیں نبی علیہ السلام نے دیکھیا فرمایا ما تصنعون ایک ہی کر دیو پہ ایک کیوں کر دیو پہ اللہ دے پیغمبر کننا نسناؤ ہو اسی ابتدا تو لے کے ہم تکرام اے بھی اے دے کولو پھل لینے آؤ ادنال پھل زیادہ انداوے نبی علیہ السلام فرمان دینے لعلکم لولم تفعلو ذالک خیرام اے میرے ساتھیوں میرے صحابیوں اگر تسی اس گل اس کام نو نہ کرو تے ہو سکتا تو انو پھل زیادہ ہو سکتا تو اڈلی بہتری ہو جائے تے نبی علیہ السلام نے اتنی بات فرمائی صحابی فرماندے نے اسی اس بات تو روک گیا اسی وہ کم نہیں کیتا نبی علیہ السلام نے فرمایا اسی وہ کم نہیں کیتا فترکو چھوڑ دیتا ہے اسی وہ پویند کرنی چھوڑ دیتی ہے فناکاست ہویا کہ یہ پہلے دی نسبت کھجوراں کٹ ہویاں نے کھجوراں کم ہویاں نے قال فذکروا ذالک لہو نبی علیہ السلام دے کول آیت آ کے ذکر کیتا سونا محبوبہ کھجوراں پہلے نالو کم ہویاں نے تے میرے پیغمبر علیہ السلام نے تے نکتے دی بات فرمائی ہے جگان دے پیر عبد حبیب علیہ السلام فرمان دے نے اے میرے صحابہ فقالا انما انا بشرن اذا امرتکم بشیئن من دینکم فخذو بہی اے میں اللہ دے بندی ہوئے کہ اللہ دا بندہ فرق ہے میں اللہ دا نبی اور دین دے معاملے دے اندر فرمایا اگر میں تو انو کو بات دینا اگر تو انو کو حکم دینا شریعت دا کوئی مسئلہ تو انو دسنا آقا فرمان دے نے فاخذو بہیم تسی انو اپنا لو انو پکڑ لو اللہ دے پیغمبر علیہ السلام فرمان دے نے سنو اذا امرتکم بشیئن من رائن آقا فرمان دے نے اگر کوئی میں اپنی رائے دنال دنیا دے معاملے دی گل کرا فَإِنَّمَا أَنَا بَشَرٌ میں بھی تے بشرہ رائے ٹھیک بھی ہو سکتی ہے غلط بھی ہو سکتی اندازہ ٹھیک بھی ہو سکتا غلط بھی ہو سکتا رائے دی تقلید اکھا بند کر کے کیتی جا سکتی
نبی علیہ الصلوۃ والسلام دے فرمان نے کی دسیا دین دے معاملے دے اندر جڑی میری گل ہے او منظم من اللہ اللہ دی وحی ہے والنجم اذا ہوا ما ضل صاحبکم وما غوا وما ينطق عن الهوى او دی پیروی کرنی ہے او دی تابعداری کرنی ہے او دی نافرمانی کرو گے تے نقصان اٹھاؤ گے فَلْيَحْذَرِ الَّذِينَ يُخَالِفُونَ عَنْ أَمْرِهِ فرمایا جڑا بندہ نبی علیہ الصلوۃ والسلام دے حکم دی شریع حکم دی منظم من اللہ شریعت دی مخالفت کرے گا آقا فرماندے قرآن اندے ام تصیبہم او بندہ عذاب دی اندر مبتلا کر دیتا جائے گا یا تکلیف دی اندر مبتلا کر دیتا ہے قرآن دا دوسرا مقام کیا اندے وَمَا كَانَ لِمُؤْمِنٍ وَلَا مُؤْمِنَةٍ إِذَا قَضَى اللَّهُ وَرَسُولُهُ أَمْرًا أَن يَكُونَ لَهُمُ الْخِيَرَةُ مِنْ أَمْرِهِمْ وَمَن يَعْصِ اللَّهَ وَرَسُولَهُ فَقَدْ ضَلَّ ضَلَالًا مُبِينًا فرمایا دین دے معاملے دے اندر پیروی دے معاملے دے اندر گنجائش نہیں کہ تسی میری بات نو پسند کرو یا نا پسند کرو فرمایا نہیں فیصلہ اے ہی ہے آجڑے دین دے معاملے دی بات ہے انہوں تو آڑے واسے مننا ضروری ہے آجڑے سے فیصلے انہوں نہیں مننے گا گمراہی تے زلالت دے دروازے دے اندر داخل ہو جائے گا حضرات نبی علیہ الصلوۃ والسلام دی بھی جڑی اپنی ذاتی رائے وے وہ ٹھیک بھی ہو سکتی ہے تے او دے اندر نقصان بھی ہو سکتا ہے صحیح مسلم دی حدیث بیان کرنا پیا آئی حضرات اگلی ایک اور حدیث سماعت فرمائیے تاکہ تیری میری بات سمجھ دے اندر آ جائے جگہ دے پیر رب دے ابھی امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم نے آج کڑی بڑی چنگی ہے اجے تک رو دے پونے ایک ہوئے نے میرا دل کر دے بھی اسے کڑی تے آج تو جمعہ پڑھا تو آپ لگ پتا جائے کڑی دا سیل کیویں مکدا ہے توجہ تواڈے سیل نہ مکن توجہ میرے بندے پریشان ہو گئے پتہ نہیں مول صاحب انج ہی کرنا ہے انج نہیں ہوئے گا لیکن تسی ستے رہے تو پھر انج ہی ہوئے گا ستیا بندیاں دے اوتے کی پتہ لگدا کنے وجے تک جمعہ چلدا ہے اس واسطے جا کے بیٹھو ہوشیار ہو کے بیٹھو کڑی والا کام تسی نہیں کرنا بس کڑی دی کڑی بیٹھو تواڈے نال انشاءاللہ نیک سلوک ہی ہوئے گا توجہ کریا جے جگاں دے پیر رب دے حبیب امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم تشریف فرمان نبی علیہ السلام دے پیارے حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ آگے نے اور نادیات دے اندر تراب دا نسخہ ہے سنیا جدرہ توجہ دینال جڑے بندے بغیر دلیلان دے تقلید دے پیچھے لگ گئے اور اپنی زندگی نو ایسے طرح گزار دے جا رہے ہیں حضرات کئی بندے اے بھی گل کہہ دیں نے اور چل یار جنج دی بھی پڑھنی نماز دے پڑھنے آنا اور جڑے نہیں پڑھ دے انہاں نال تے چنگے ہے مانا جویں جویں پڑھنے پہ چنگے تے ہے مانا آئے کیڑی نماز پڑھی جا رہے ہیں اے جی حنفی نماز پڑھنے پہ اللہ دی قسم میں کسے بندے نو او دا دل دکھان واسطے گل نہیں کردا پیا لیکن میں حلانا جویں میرے سینے دے اندر درد ہے کاش کے تیرے سینے دے اندر یہ بات اترے تے درد جاگے کہ نبی علیہ الصلوۃ والسلام تے او ہستی نے جنہاں دے کولوں غلطی نہیں ہو سکدی لیکن انہاں تو علاوہ کائنات دے اندر کوئی بھی بندہ ہے او دے کولوں غلطی بھی ہو سکتی ہے او دی بات ٹھیک بھی ہو سکتی ہے اس معیار نو سامنے رکھ کے اے بات دی پہلے تحقیق کریا کر تے پھر او دے تے عمل کریا کر مینوں کوئی تیرے نال جناب گلا تے شکوا نہیں مینوں کوئی تیرے نال اختلاف نہیں تو جو مرضی بن کے رہو لیکن کم از کم اپنے مصطفیٰ دا وفادار تے بن کے رہو ایک بندہ جدو تقلید کردا نا او دی حالت پتہ کی ہوندی ہے جے نماز شروع دے اندر رفع دین کردا نا تو نبی علیہ السلام دی سنت سمجھ کے نہیں کردا بلکہ امام دا طریقہ سمجھ کے کردا اگر کسے مسئلے نو چھوڑ دیتا تے انہوں او حدیث نو چھوڑ کے ڈر نہیں لگدا کہ میں حدیث نو چھوڑ دیتا وہ اس بات دے دلیر ہے کہ میرے امام نے نہیں کیتا لہذا حدیث صحیح سند اللہ ثابت ہے یا نہیں ہے منو قادی پرواہ تے جے انہیں کسے حدیث سنت دیوتے عمل بھی کیتا ہے تے انہوں اس بات دی خوشی نہیں ہوندی کہ میں نبی علیہ السلام دی سنت عمل کیتا ہے بلکہ وہ سمجھدا کہ میں اپنے امام دے قول تے عمل کرنا پیا جیڑا نبی علیہ السلام دی سنت نہ رل گیا تو ٹھیک کئی ایسے مسائل قرآن و حدیث اندر جنہاں نو
احناف چھوڑ دیندے نے بات کہہ کے کہ جی ساڑھے امام نو نہیں پتا، ساڑھے امام نو نہیں سی پتا، انہوں نے عمل نہیں کیتا، لہذا ساڑھے واسے بھی بات حجت دلیل لے۔ نبی علیہ السلام دے سامنے حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ آئے، تورات دا نسخہ ہاتھ دے اندر، تورات آسمانی کتاب ہے، کسے دنیا والے بندے دی تعویل نہیں، قول نہیں، رائے نہیں، آسمانی کتاب ہے۔ توجہ فرمایا جو میرے بل ذرا، آسمانی کتاب تورات تیدا نسخہ حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ اپنے ہاتھ دے اندر لے کے آئے نے، نبی علیہ السلام دے سامنے آ کے عرض کر دے، سونے محبوبہ تورات دا نسخہ تے کتنیاں پیاریاں باتاں نے، نبی علیہ السلام دی موجودگی دے اندر ایویں کر کے جناب عمر بہ گئے نے اور انہاں نے تورات نو پڑھنا شروع کر دیتا۔ حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ نال نے، حضرت ابو بکر صدیق نے دیکھیا نبی علیہ السلام دا چہرہ متغیر ہو گیا، پیغمبر علیہ السلام دے چہرے دا رنگ تبدیل ہو گیا۔ آقا علیہ السلام دے چہرے نو دیکھے حضرت ابو بکر فرماندے نے ساکلت کل سواکل، اوے عمر تینو رون والیاں رون، تو نبی علیہ السلام دا چہرہ نہیں دیکھ دا پیا، پیغمبر علیہ السلام دا چہرہ اسرخ ہو گیا وے، آقا نو غصہ آ رہا وے، فنظر عمر الى وجہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم، حضرت عمر دی جدو نظر نبی علیہ السلام دے چہرے تے پئی ہے، حضرت عمر جلدی نال ہمدے نے اعوذ باللہ من غضب اللہ وغضب رسولہ، میں اللہ دے غصے تے اللہ دے رسول دے غصے تو اللہ دی پناہ چاہنا، دے نالی ہم دے رسینا باللہ ربن و بالاسلام دیناً و بمحمد النبی، سونیا محبوبہ سی اللہ نو اپنا الہ من کے اور شریعت نو قرآن و حدیث نو شریعت من کے تے تو انو اپنا نبی من کے، اس بات تے راضی اس بات تے خوشا۔ حضرت عمر نے اتنی بات فرمائی ہے تے میرے آقا علیہ السلام نے جدو اے بات سنی ہے تے نبی علیہ السلام نو اس بات دا بھی اتنا غصہ آیا ہے کہ میری امت دا بندہ میری موجودگی دے اندر نبی علیہ السلام تے نبی موسیٰ تے آن والی آسمانی کتاب نو پڑھے تے انو چنگا کر کے انو مننے، آقا علیہ السلام نو اینا غصہ آیا، آپ دا چہرہ سرخ ہو گیا تے آقا فرماندے نے والذی نفس محمد بیادئی، لوگوں سمجھو اینا لفظاں دے درد نو، آقا نو اینا غصہ آیا، نبی علیہ السلام نے گالی قسم دے نال شروع کی تھی ہے، اے قسم ہے منو اس ذات دی جدے قبضہ قدرت اندر محمد صلی اللہ علیہ وسلم دی جان ہے، نبی علیہ السلام فرماندے نے لو بدا لکم موسیٰ فتباتمونی فتباتموہ وترکتمونی لزللتم عن سواء السبیل، آقا فرماندے نے موسیٰ علیہ السلام آ جان تُسی منو چھوڑ کے اونا دی پیروی کرو تابعداری کرو، لزللتم عن سواء السبیل، فرمایا تُسی سدھے رستے تو بھٹک جاؤ گے، سدھے رستے نو چھوڑ کے تُسی الٹے رستے تے چلے جاؤ گے۔ آقا علیہ السلام فرماندے نے میرا مقام تے میری شان تے میری شریعت دی مضبوطی ایوے لو کان حیان، اگر موسیٰ علیہ السلام زندہ ہو جان، آقا علیہ السلام فرماندے نے وَأَدْرَكَ نَبُوَّتِي لَتَّبَانِي، انہوں نے اپنی نبوت چھوڑ کے میری تابعداری کرنی لازم تے ملزوم ہو جائے گی۔ اور ساڑی تے دعوت ایوے کہ جدو نبی علیہ السلام دا فرمان آ گیا، پیغمبر علیہ السلام دا حکم آ گیا ہے، پیغمبر دی شریعت آ گئی ہے، الیوم اکملت لکم دینکم واتممت علیکم نعمتی دا پیغام آسمان تو آ گیا ہے، جڑی شریعت نے پہلیاں شریعتانو منسوخ کر دیتا ہے، اجنہ دی موجودگی دے اندر موسیٰ علیہ السلام دی گل نہیں چندی، اجنہ دی موجودگی دے اندر عیسیٰ علیہ السلام دی شریعت نہیں چل دی، اجنہ دی موجودگی دے اندر حضرت داؤد علیہ السلام دی زبور نہیں چل دی، اجنہ دی موجودگی دے اندر یہ صحف ابراہیم نہیں چل سکتے، صحف موسیٰ نہیں چل سکتے۔ کائنات دے لوگوں پھر جان لو کہ اس پیغمبر دی موجودگی دے اندر کسے امام دی گل چل سکتی، تسا آپ ہی فیصلہ کر لینا، اے مجلس خاصا امام دی، تسا آپ ہی فیصلہ کر لینا، اے مجلس خاصا امام دی، اج تے نیوی پا لئی نبیاں نے کی رہ گئی گل امام دی،
تسا آپ ہی فیصلہ کر لینا اے مجلس خاصا آمان دیئے آج تے نیمی پا لئی نبیاں نے کی رہ گئی گل امامان دیئے تے جنوں ملے حضوری آقا دی کی لوڑ انہوں غلامان دی آمن حدیث پیغمبر دی او تینو عظمت ملے سلامان دی یا ایوہ الذین آمنوا ان جاءکم فاسقم بنبائن فتبینوا ان تصیبوا قوما بجہالت فتصبحوا علی ما فعلتم نادمین۔ اللہ نے بھی گل سمجھائی ہے تے دلیل دینا، اللہ نے بھی پسند کیتا ہے تے دلیل نو پسند کیتا ہے، آمنہ دلال علیہ السلام بھی پسند کیتا ہے تے دلیل نو پسند کیتا ہے۔ اتباع دے اندر تے تقلید دے اندر فرق ہے وے، اتباع حجت نال ہوندی ہے تے تقلید بغیر حجت دے ہوندی۔ آگے چلیے اختصار نال میں گل مکا دیا، نہ اللہ نے منیا اس بات نو، نہ اللہ نے پسند کیتا اس بات نو، نہ نبی علیہ السلام نے منے اس بات نو، نہ نبی علیہ السلام نے پسند کیتا اس بات نو، رب نے بھی ایدہ انکار کیتا ہے، اللہ دے نبی نے بھی ایدہ انکار کیتا ہے۔ آئیے نبی علیہ السلام تو بعد پہلے خلیفہ جناب سیدنا حضرت ابو بکر صدیق رضی اللہ، ادھر لے پاسے عالم لگدا کوئی اختلاف ہے، رضی اللہ تعالیٰ خلیفۃ المسلمین امیر المومنین بنے تے پہلا پیغام کی دیتا ہے اپنے ساتھیاں نو، اپنی رعایا نو، آکھیا لوگو اللہ دے پیغمبر علیہ السلام کائنات نو چھوڑ کے اپنے مالک دے کول اپنے مالک نہ ملاقات کر چکے نے، شریعت دیاں جڑیاں باتاں وحی دے ذریعے آمنہ دلال تے اندیاں سن او تے آنیاں بند ہو گئی ہیں۔ اشارہ کی ہے کہ نبی علیہ السلام دے نال رب نے گلاں کی دیاں، اونا دی ہر بات حق دے ساتھ ہے، لیکن میں اونا دا خلیفہ ماں، لیکن میں نبی نہیں، میں صدیق ضرور ہاں لیکن نبی نہیں۔ حضرت ابو بکر کی آمدے نے، سنو میرے ساتھیوں ایک اصول جان لو، حضرت ابو بکر آمدے نے اطیعونی فَإِذَا اطَعْتُ اللَّهُ وَرَسُولُهُ، میری گل منے آجے، میری اطاعت کرے آجے، انی دیر تک رہا جنی دیر تک رہا میں صدیق اللہ اور اس دے رسول دی تابعداری کردہ رواں گا۔ ابو بکر نے بھی تقلید دی دعوت دیتی، ابو بکر نے اپنی ذات نو پیش کیتا تے آکھیا فَإِذَا أَسَيْتُ فَلَا طَاعَةَ لِيَ عَلَيْكُمْ، اگر میں بھی اللہ اور اس دے رسول دی کسے معاملے دے اندر نافرمانی کراں، مانا کی ہے اگر میرے فیصلے قرآن و حدیث دے خلاف ہون تسی میرا فیصلہ نہیں مننا بلکہ آمنہ دے لال دی گل مننی ہے۔ خلفاء راشدین اختلافات دے اندر اونا دا کی طریقہ کار سی، خلفاء راشدین دی سنت دے بارے اندر نبی علیہ السلام پچھلی دفعہ میں حدیث بیان کی تھی سی نا، وَسَتَرَوْنَ مِن بَعْدِ اِخْتِلَافًا شَدِيدًا فَعَلَيْكُمْ بِسُنَّتِي وَسُنَّتِ الْخُلَفَاءِ الرَّاشِدِينَ الْمَهْدِيِّينَ، سنت الخلفاء الراشدین المہدیین تو کی مراد ہے؟ وقت اختصار دا تقاضا کردہ لہذا انشاءاللہ آئندہ خطبہ جمعہ دے اندر اس مضمون تے بھی گل ہوئے گی کہ خلفاء راشدین دی سنت دا جلسہ دے کے نا تقلید دا دروازہ کھولیا جاندہ ہے۔ خلفاء راشدین دی سنت کیا ہے؟ ایدے تو مراد کی ہے انشاءاللہ اگلا جمعہ اس عنوان تے ہوئے گا، بر وقت تشریف لے آؤ گے نہ آیا جے تُشی انشاءاللہ ایڈی ٹھلی آم دیو پچھلے بارہ نے نہ سن لین اور بر وقت تشریف لے آؤ گے اللہ تو اڈے تے اپنی رحمتاں فرمائے، بر وقت آیا کرو، بر وقت آن دے بڑے فوائد نے انشاءاللہ ایدے تے بھی گل ہوئے گی۔ آخری حدیث سماعت فرما لو، حضرت سالم بن عبداللہ بیان کر دے نے
نبی علیہ الصلوۃ اللہ نے بھی اس بات کا انکار کیتا، نبی علیہ الصلوۃ والسلام نے بھی انکار کیتا، نبی علیہ السلام دے خلفاء راشدین نے بھی انکار کیتا، نبی علیہ السلام دے عام صحابہ نے بھی انکار کیتا۔ حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالی تشریف فرما تے ملک شام دے اندر ایک بندہ آیا، آ کے انہیں سوال کیتا، کہندا حج تمتع دے بارے اندر تہاڈا کی خیال ہے؟ تے حضرت عبداللہ بن عمر فرماندے نے ہی حلال انہوں حلال، یعنی حج تمتع کر سکتی ہے دا معنی حج تمتع کہندے احرام بنے یا میقات دی تو جا کے تسی عمرہ کر لیا، عمرہ کر کے تسی فائدہ حاصل کر لیا، احرام کھول دیتا ہے، پھر جدو حج دا موقع یعنی 8 تاریخ نو تسی دوبارہ احرام بن لیا، اینو حج تمتع کیا جاندا ہے۔ ویسے میں تفصیل بیان کرتا لیکن حج کر کے انشاءاللہ بیان کریں گے تو پھر زیادہ مزہ آتا ہے۔ دعا کر اللہ تعالیٰ توفیق عطا فرمائے، اللہ جننے بھی دل دی اندر خاص آرزو رکھ دے نے اللہ سارے انہوں عطا فرمائے، اللہ بغیر سبب دے عطا فرمائے، اللہ کسے دے خرچے جو عطا فرمائے، اللہ جڑا کروائے انہوں اللہ بڑیاں برکتاں عطا فرمائے۔ اے بولو آمین تو کھٹے ہو کہہ دے ہو، اور کسے بندے دا دل کاری پہندہ خرچہ کرو تسی ٹھلے پہ آ جاندے ہو۔ اللہ تعالیٰ جڑا بندہ سبب پیدا کرے اللہ انہوں بیت اللہ دی بار بار زیارت نصیب فرمائے، اللہ تعالیٰ انہوں نبی علیہ السلام دے ہتھوں جامع کوثر عطا فرمائے۔ حضرت توجہ فرمایا جے عبداللہ بن عمر نو کہنے لگا جو تمتع دے بارے اندر تو اڈا فرمایا حلال، وہ بندہ کہنے لگا ان ابا کا قد نہا انہا، او تیرے ابا جی عمر دے اس بات تو منع کر دے سن، انہاں دا منع کرنا سی تازیری سیاسی یعنی رش پہ جمدہ سی، اس واسے حالات دے انتظامات دی وجہ تو حضرت عمر منع کر دے سن کہ پہلو ہی آکے ڈیرے او دو فلیٹوں والا معاملہ تو نہیں سی، سواریاں تے لوگ پیدل آندے سن، اس واسے انہوں نے سیاسی طور تے تازیری طور تے یہ تو منع فرما دیتا۔ تو بندہ کہنے لگا تو اڈے باپ حضرت عمر منع کر دے سن، ہن حق دے سے اے سی نا عبداللہ بن عمر دا کہندے وجدنا آبانا، اچھا چلو جی ابے نے منع کیتا تو پھر ٹھیک منع ہی تقلید دا نہ ہے، ابے نے منع کیتا ابے نے کام کیتا ٹھیک ہے اے جی ہوئے گا، لیکن حضرت عبداللہ بن عمر تو صدقے جا آخری منٹ لیکن کلیجہ ٹھارن والی گل لے عبداللہ بن عمر آمدے نے اوہ ابے نے انج کیتا ٹھیک گل لے ارائیتا انکان ابی ارائیتا انکان ابی قد نہا انہا وصنعہا رسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ یار میرے کو سوال کیتا ہی اے دے اندر شک کوئی نہیں کہ میرا باپ اس حج تو منع کردہ سی، لیکن میں تینوں حلال اس واسے آکیا ہے کہ اللہ دے پیغمبر علیہ السلام حج تمتع فرمایا کر دے سن۔ نبی علیہ السلام دی سنت ہے، آپ نے حج تمتع فرمایا ہے، نبی علیہ السلام دا طریقہ ہے، یا آپ علیہ السلام نے او دی اجازت دیتی ہے۔ حضرت عبداللہ بن عمر نے گل دل ٹھارن والی تے سینہ چوڑا کرن والی گل کیتی ہے، فرماندے نے اوہ میرا باپ جیڑا ہے او دا حکم امرو ابی یتبعو ام امرو رسول اللہ صلی اللہ علیہ وسلم، تو ہی منو دس دے اوہ میرے باپ دا حکم حجت دلیل ہے یا نبی علیہ السلام دا حکم حجت دلیل ہے؟ اے شامی کی اندہ فقال الرجل بلا امر رسول اللہ صلی اللہ علیہ وسلم، کیوں نہیں نبی علیہ السلام دا حکم ہی حجت دلیل ہے؟ تے حضرت عبداللہ بن عمر فرماندے نے لقد سنا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، منو اللہ دی قسم ہے اللہ دے پیغمبر دا اے طریقہ وے۔ عبداللہ بن عمر نے نہیں آکھیا وجدنا آبانا، ابا جی تقلید کر دے سن میں بھی تقلید کرانگا، ابا جی عمل کر دے سن میں بھی وہی عمل کرانگا، ابا جی دا جو فتوہ تے جو طریقہ وہی میرا ہے۔ فرمایا نہیں نہیں، ابا جی دی بات حجت دلیل نہیں، جدو آمنہ دے لال دی بات آ جائے پھر کائنات دی اندر کسے دی بات آؤ درجہ ہو سکدا؟ اہل حدیث دا اے محبت پیار دا امداد ہے کہ جدو نبی علیہ السلام دا فرمان آ جمدہ ہے، جدو آمنہ دے لال علیہ السلام دی حدیث آ جمدی ہے، جدو
کالا کالا رسول دی بات آ جب دیئے اسی کہنے کائنات دے لوگوں پکڑیاں والیاں دیاں پکڑیاں الٹائیاں جا سکدیاں نے عزت والیاں دی عزت نو چھوڑیا جا سکدا وے مقام والے دے مقام تو انہوں گرایا جا سکدا ہے ہر بندے دی بات نو قبول بھی کیتا جا سکدا ہے او دا انکار بھی کیتا جا سکدا ہے لیکن کائنات دی اندر ایک ہی اسی ہے جدو انہوں دی بات آ جم دیئے پھر اس بات دا انکار نہیں ہو سکدا ساڈا اعلان ہے کائنات جم دیئے تے چلی جائے نہ رب دا قرآن چھوڑیا جا سکدا ہے نہ آمنہ دے لال دا فرمان چھوڑیا جا سکدا ہے تقلید دے اندر اور اتباع دے اندر یہی فرق ہے کہ تقلید اکھا بند کر کے کیتی جاندی ہے اور اتباع تقلید تو ہٹ کے اتباع دلیل دے نال کیتی جاندی ہے اور اس ہستی دی اتباع کیتی جاندی ہے جدے کولو غلطی دا اندازہ ہی کوئی نہیں جنہاں نے شریعت دے احکامات نو بیان کیتا ہے رب دے حکم دے نال نہ رب نو غلطی لگ سکدی ہے نہ جبریل خیانت کر سکدا ہے نہ آمنہ دے لال علیہ السلام نے کسے بات نو چھپایا نہ بدلیا ہے جو شریعت آسمان تو رب نے عطا فرمائی ہے جنت دے اندر جان واسے میرے تیرے واسے وہی کافی ہے جڑا بندہ اس رستے نو چھوڑ کے غیر سبیل رستے تے مومنہ دے رستے تو ہٹ کے چلن دی کوشش کرے گا قرآن و حدیث دے رستے تو ہٹ کے چلن دی کوشش کرے گا اللہ دی قسم گمراہ ہو جائے گا ذلیل ہو جائے گا اس واسطے حباب گرامی قدر نبی علیہ السلام دی اتباع آپ علیہ السلام دی فرما برداری ہی ساڑھے واسطے جنت رستہ ہے انشاءاللہ العزیز اگلا خطبہ جمعہ سنت الخلفاء الراشدین تو کی مراد ہے انشاءاللہ اس عنوان تے کیتا جائے گا بر وقت تشریف لیون والے احباب جڑے اللہ تعالیٰ انہوں نے دنیا آخرت دے اندر برکت بھی عطا فرمائے عزت بھی عطا فرمائے اللہ تعالیٰ جڑے لیٹ ہم دے نے انہوں تے آسانی والا معاملہ فرما کے انہوں نے بر وقت اس اجر نو حاصل کرن دی توفیق عطا فرمائے وآخر دعوایا ان الحمدللہ رب العالمین